میرے نبی پاک سرکار جدوں مدینے ہن آئے نا، تو مدینے دی آب و ہوا صحابہ نوں راس نہ آئی، تے حضور نے اک دعا منگی، اللہم حبب الینا المدینہ، یا اللہ مدینے دا پیار ساڈے دل وچ رکھ۔ اللہم حبب الینا المدینہ۔ یا اللہ، ساڈے واسطے مدینے نوں محبوب بنا۔ میں ایہہ جدوں حدیث پڑھ رہیا ساں نا، تے میں سوچدا پیا، جیہڑا حضور نے فرمایا الینا، تو ایہہ نا دی ضمیر تے جمع متکلم دی ہے۔ ایہدا مطلب ہے حضور کلیاں نہیں آکھیا بس صرف میرے واسطے محبوب بنا، حضور نے ساری امت نوں ایہدے شامل کیتا ہے کہ یا اللہ میری امت دے دل وچ مدینے دا پیار رکھ۔ اور فرمایا انج رکھ جویں مکے دا رکھیا ای۔ پھر فرمایا او اشد، بلکہ اوہدے نالوں وی زیادہ شدید رکھ۔ پہلاں حضور نے فرمایا محبت رکھ، پھر فرمایا مکے ورگی رکھ، تے پھر اسے دعا چ ہی فرمایا نہیں، مکے توں وی زیادہ رکھ۔ ایہہ جیہڑی ساڈے دل وچ مدینے دی زیادہ محبت ہوندی ہے، سرکار دی دعا دا صدقہ ہے۔ گل دی سمجھ آئی کہ غلط نہیں؟ میں آہدا مینوں غلط آہنا نا، غلط نہیں۔ ایہہ جیہڑی زیادہ مدینے شریف واسطے دل کردا نا، یا اسی ہر ویلے مدینہ مدینہ کرنے آں، اوہدی وجہ ایہہ وے بھئی حضور فرمایا، یا اللہ مکے نالوں وی زیادہ مدینے دی محبت ساڈے دلاں وچ رکھ۔ الحمدللہ رب العالمین۔ پھر کیوں نہ محبت آوے؟ تیرے تے میرے نبی فرمایا، من زار قبری وجبت لہ شفاعتی۔ جیہڑا مدینے آ کے میرے روضے نوں ویکھے گا، میں حشر والے دن اوہدی شفاعت کراں گا۔ اور جیہڑے عاشق ہوندے نا، عاشق، انہاں دی بڑی دنیا وکھری ہوندی ہے۔ اک واقعہ لکھیا ہے کہ حضرت بلال جدوں حضور دا وصال ہو گیا تے مدینہ چھڈ گئے، شام چلے گئے۔ اک دن ستے سن تے خواب وچ حضور دی زیارت ہوئی۔ حضور فرماندے نیں، بلال، کی گل ہے، کی بے وفائی ہے؟ ما ہذا الجفوۃ یا بلال؟ بلال، ایہہ کیسی بے وفائی ہے کہ توں ملن ہی نہیں آؤندا؟ ہائے ہائے۔ بھائی، توجہ ہے تہاڈی؟ توجہ ہے بھائی صاحب تہاڈی؟ میں قربان جاواں۔ حضرت بلال روندے نیں۔ تے ایہہ محمد علی زہوری صاحب دی زبان وچ میں عرض کرنا۔ حضرت بلال روندے نیں، فرماندے نیں، وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ، وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ، وچھوڑے دے میں صدمے روز جھلاں یا رسول اللہ، کراں میں تیریاں دن رات گلاں یا، جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں، جدوں ویکھاں کوئی جاندا مسافر شہر تیرے نوں، کیویں وگدے ہوئے ہنجواں نوں ٹھلاں یا رسول اللہ، کیویں وگدے ہوئے ہنجواں نوں ٹھلاں یا، ان نلت یاری الصباح یوما الی ارض الحرم، بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم۔ کیویں وگدے ہوئے ہنجواں نوں ٹھلاں یار۔ اک جملہ سننا، اللہ نا تہانوں ریاض الجنہ دی زیارت کروائے۔ ریاض الجنہ وچ اٹھ تھم نیں۔ کتنے نیں؟ اٹھ تھم نیں۔ ہن تھم ہور وی ہے نیں، لیکن اوہ تھم بڑے مشہور نیں۔ انہاں وچ اک تھم اوہ اے جیہدا نام اے اسطوانہ حنانہ۔ اک کھجور دا اک تنا سی، حضور جمعہ پڑھان لگیاں ایہدے نال اپنی پشت مبارک ہلاندے آئے۔ بھائیا، بندہ کی شے، ایتھے تے لکڑ نال حضور دی نسبت ہوئی اے، لکڑ نال، خشک تنے نال۔ تے حضور اوہدے نال انج پشت ہلانی تے ٹیک لا کے تے آپ نے جمعہ دا خطبہ دینا۔ نویں نویں مسجد بنی سی تے اس ویلے عورتاں وی جمعہ پڑھدیاں سن۔ اک مائی عرض کردی اے، سوہنیا، میرا پتر بڑا سوہنا کاریگر اے، جے آکھو تے میں ممبر نہ بنوا لیاواں لکڑ دا، آپ اوہدے تے بہویا کرو۔ تے حضور فرمایا، بنوا لیاؤ۔ صحابہ کہندے نیں، جدوں اگلی جمعے تے ممبر آیا نا، تے حضور ممبر تے بیٹھے، تو آپ فرماندے نیں، مسجد وچوں رون دی آواز آوے۔ رون والا نظر نہیں آوندا، مگر مسجد وچوں رون دی آواز آوندی اے۔ اگر کسے نوں یقین نہ ہووے تے کتاباں ویکھن دی لوڑ نہیں، تھم اجے وی ہے۔ تھم اجے وی ہے۔ مسجد چ رون دی آواز آوندی اے، مسجد چ رون دی آواز آوندی اے۔ جیویں کتاب وچ امام بخاری نے لکھا ہے، امام بخاری نے لکھا ہے واقعہ، مولانا روم نے لکھا ہے واقعہ۔ آپ فرماندے، انج رون دی آواز آوندی اے، جیویں اٹھنی دا بچہ جدا ہو جائے تے اٹھنی روندی اے، انج رون دی آواز آوندی اے۔ بندہ نظر نہیں آوندا۔ اسی ویکھیا حضور نے ممبر چھڈ دتا اے۔ حضور ممبر توں تھلے اترے تے آپ نے کھجور دے تنے نوں باہواں وچ لے لیا۔ میرا وجدان آہندا اے، کھجور دا تنا وی جدائی وچ رویا ہووے گا تے کہندا ہووے گا، وچھوڑے دے میں صدمے روز جھلاں یار۔ حضور فرماندے نیں، اے کھجور دے تنے، آکھیں تے دوبارہ ہرا بھرا کر دیاں، لوگ تیرا قیامت تک پھل کھان گے۔ آکھیں تے تینوں جنت وچ اوتھے لاواں جتھے میں رہنا اے۔ ہائے ہائے ہائے، جے آکھیں تے جنت وچ اوتھے گھل دیاں جتھے میں رہنا اے، آکھیں تے تینوں ہرا بھرا کرنا، قیامت تک لوگ تیرا پھل کھان گے۔ عزیزانِ ذی وقار، تنا زبانِ حال نال کہندا اے، ملے قطرہ ظہوری نوں تیرے رحمت دے دریا دا، تیری رحمت دیاں ہر پاسے چھلاں یا رسول اللہ، تیری رحمت دیاں ہر پاسے چھلاں یا رسول اللہ، تیری رحمت دیاں ہر پاسے چھلاں یا۔ تنے عرض کیتی، یا رسول اللہ، میں اوتھے رہنا اے جتھے سرکار تساں رہنا اے۔ سوہنیا، میں اوتھے رہنا اے جتھے تساں رہنا اے۔ ایہہ پیار تے سائیاں دا بھائیا تنے نصیب ہو جائے۔ بلکہ ایہہ تے تنا اے نا، تنا اے۔ حضور احد پہاڑ نوں ویکھنا تے فرمانا، "الأحد جبل يحبنا ونحبه۔" احد پہاڑ میرے نال محبت کردا اے تے میں ایہدے نال محبت کردا جی۔ واہ سوہنیا، تیری محبت اے نا، جے ڈھی جائے تے ایہہ پتھراں نوں وی مل جائے، نہ ڈھیوے تے کجھ ایسے پتھر دل ہوندے نیں جنہاں نہ ملے۔ تے لیکن بھائیا، اوہ کرماں والے لوک ہوندے اے جنہاں نوں حضور نال محبت ہووے، تے مدینے نال محبت دی وجہ وی تے حضور ہی نیں نا۔ ہور کی وجہ ہے ساڈی مدینے شریف نال محبت دی؟